مایا وقاتلوا فی سبیل اللہ الذین یقاتلونکم، اے مسلمانوں اللہ دی راہ اندر انہاں لوگاں دے نال جہاد کرو جڑے تہاڈے خلاف لڑدے نے، جڑے تہاڈے تے ظلم کردے نے، جڑے اسلام دی راہ اندر رکاوٹاں پیدا کردے نے، جڑے تہاڈے تے ظلم و ستم کردے نے۔ اللہ ذوالجلال نے انہاں دے خلاف جہاد دا حکم فرمایا ہے، انہاں دے خلاف قتال دا آرڈر فرمایا ہے، اور نال ہی اللہ پاک فرماندے نے وَلَا تَعْتَدُوا إِنَّ اللَّهَ لَا يُحِبُّ الْمُعْتَدِينَ۔ قتال کرنا ہے، جہاد کرنا، لیکن حد تو تجاوز نہیں کرنی۔ امام ابن کثیر رحمہ اللہ نے تفسیر ابن کثیر اندر لکھے ہے حد تو تجاوز کرن تو مراد اے وے اللہ پاک نے مسلمانوں نے تنبیہ فرمائی ہے، خبردار فرمایا ہے میدان جہاد اندر اور قتال دے دوران کفار دے بچے اور عورتوں کو قتل نہیں کرنا۔ اسلام نے اللہ ذوالجلال والاکرام نے حد تو بڑھن تو منع فرمایا ہے، حد تو تجاوز کرن تو مراد اے وے کفار دے بچیاں نو قتل نہیں کرنا، عورتاں نو قتل نہیں کرنا، اور درختاں نو نہیں جلانا، لاشاں دا مسئلہ نہیں کرنا۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم جدو کوئی جہادی لشکر روانہ کریا کر دے، نبی پاک علیہ السلام اس لشکر دے امیر نو احواز کریا کر دے، تلقین کریا کر دے جدو جہاد واسطے نکلنا، قتال واسطے نکلنا، درخت نہیں کٹنے، درختاں نو اگ نہیں لانی، بچیاں نو قتل نہیں کرنا، عورتاں نو قتل نہیں کرنا، اور کفار دیاں لاشاں دا مسئلہ نہیں کرنا، بے حرمتی نہیں کرنی لاشاں دی۔ اے تلقین نبی پاک علیہ السلام لشکر دے امیر نو فرمایا کر دے۔ اس تو پتہ اے چلے ہے اللہ ذوالجلال والاکرام نے انہاں لوگاں دے خلاف جہاد دا حکم دیتا ہے جڑے کافر اسلام دی راہ روکن والے، جڑے کافر مسلماناں تے ظلم و ستم کرنے والے۔ مسلمان اپنے اسلامی ملک دے دفاع واسطے جہاد کردا ہے، اپنے ملک دے دفاع واسطے قتال کردا ہے، اسلام دے غلبے واسطے قتال کردا ہے، اور اپنے مسلمان پراواں کفار دے ظلم تو بچان واسطے جہاد کردا ہے۔ اسلام دہشت گردی دا نام نہیں، جہاد دہشت گردی دا نام نہیں۔ کفار نے مسلمانہ دے دلاں چوں جہاد دی محبت اور اسلام دی محبت نو ختم کرن واسطے اسلام تے دہشت گردی دا لیبل لگایا ہے اور جہاد نو دہشت گردی قرار دیتا ہے۔ یاد رکھیے جہاد امن دا نام ہے، جہاد سلامتی دا نام ہے، قتال عزت دی محافظت دا نام ہے، جہاد اللہ دے دین دے غلبے دا نام ہے، جہاد پوری دنیا واسطے امن دا نام ہے۔ دہشت گردی کفر ہے، دہشت گردی کفر دا دوسرا نام ہے۔ آئیے حضرات گرامی قدر، نبی پاک علیہ السلام نے امن دا پیغام دیتا ہے اور جہاد پوری دنیا واسطے امن اور سلامتی دا پیغام ہے۔ اسے واسطے اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک اندر اس بات دا اعلان فرمایا وَلَا تَعْتَدُوا إِنَّ اللَّهَ لَا يُحِبُّ الْمُعْتَدِينَ۔ قتال اور جہاد کے دوران بھی کفار تے ظلم نہیں کرنا، بچیاں تے ظلم نہیں کرنا، عورتاں تے ظلم نہیں کرنا، درختاں نو نہیں جلانا، اور مسلمان اج تک اللہ دے اس فرمان تے قائم نے اور قیامت تک قائم رہن گے۔ اور تسی کفار دا حال دیکھو، جنگ دے دوران قتال دے دوران مسلماناں دے بچیاں نو قتل کیتا جا رہا ہے، مسلماناں دیاں عورتاں نو نہتے مسلماناں نو قتل کیتا جا رہا ہے۔ ایدا مطلب اے وے اسلام دہشت گردی نہیں بلکہ یہودیت اور نصرانیت دہشت گردی ہے۔ مسلمان نہتے مسلماناں نو قتل کرنا، اسلام قتال دا حکم دیندا ہے، جہاد دا حکم دیندا ہے۔ قتال انہاں دے خلاف ہے جڑے اسلحہ لے کے مسلماناں دے خلاف نکلن، انہاں دے خلاف جہاد ہے۔ اور جڑے کافر، جڑے یہود و نصارہ مسلماناں دے ملکاں اندر ذمہ ہو کے زندگی بسر کر دینے، قرآن اور اسلام انہاں دے نال ہمدردی اور رواداری دا پیغام دے رہے ہیں۔